انبیاء اولیاء دا جو مشکل کشا، انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ کہ اوہی تقسیم عزت تذلت کرے، او یتیمہ نو صاحب نبوت کرے، اوہی تقسیم عزت تذلت کرے، او یتیمہ نو صاحب نبوت کرے، لنگڑے مچھر تو نمرو دے دیندے مرا، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، اوہی تیرا میرا سب دا حاجت روا۔ اور عقیدے دی بات کر رہے ہیں کہ جے کر مولا علی ہو دے مشکل کشا، بچے حیدر دے کس دے نہ بچ کرے بلا، ہے علی دا بے مشکل کشا کے خدا، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ کہ مارن والے بھاویں سٹے گے کھودے اندر، پر بچاونے والے دی تخت مصر، مارن والے بھاویں سٹے گے کھودے اندر، پر بچاونے والے دی تخت مصر، آیا بکدا ہویا بنے گیا بادشاہ، آیا بکدا ہویا بنے گیا بادشاہ، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ انبیاء اولیاء دا جو مشکل کشا، اوہی تیرا میرا سب دا حاجت روا۔